ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا علی کا ذکر مقدر سنوار دیتا ہے علی کا ذکر مقدر سنوار دیتا ہے علی کا بغض چہرہ بگاڑ دیتا ہے علی کا ذکر مقدر سنوار دیتا ہے علی کا بغض چہرہ بگاڑ دیتا ہے تو ان کے ذکر کو ادنا نہ سمجھے منکر تو ان کے ذکر کو ادنا نہ سمجھ منکر علی وہ جو ایک بار سے مرحب کو گرا دیتا ہے مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء
سید الاولین والآخرین امام اعظم سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرشدین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم محرم الحرام دی 12 تاریخ ہے اور دی 10 تاریخ نو حضرت نواسہ رسول جگر گوشہ بطول سیدہ شبابی اہل الجنہ حضرت امام حسن و حسین رضی اللہ تعالی عنہ دی اندروں نواسہ رسول حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ میدان کرب و بلا دے اندر شہید کیتا گیا. آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اینا دے والد محترم جنہ دے بارے میرے نبی نے فرمایا ان علیاً منہ و آنا منی، ان علیاً منی و آنا منہ، فرمایا علی میرے وچوں میں علی وچوں. اور مزیدی بات ہے محبت دی پیار دی بات ہے کہ پوری کائنات دی اندر حضرت آدم نبی تو لے کے میرے نبی تک تقریباً 1,24,000 دے کم و پیش انبیاء دی اندروں ایک وی مثال انج دی نہیں ملتی کہ جتھے نبی پاک علیہ السلام نے یا کسی اور نبی نے اے جملے آکے ہوں تو میرے وچوں میں تیرے وچوں. صرف 2 شخصیتاں ایسیاں نے جنہ دے بارے اے جملے میرے تواڈے نبی نے آکے. ایک دا نام حضرت علی نے جنہ دے بارے آپ نے فرمایا ان علیاً منی و آنا منہ، تے دوسرے انہ دے بیٹے نبی پاک دے نواسی حضرت امام حسین میرے نبی نے فرمایا حسین منی و آنا من حسین، حسین میرے وچوں میں حسین وچوں. اے شان اللہ تعالیٰ نے حضرت علی تے حضرت حسین تو علاوہ کسے دنیا دے بندے نہیں دیتے. انہاں 2 شخصیتاں نو اللہ تعالیٰ نے اے شان تے مقام عطا کیتا. حضرات محترم حج دے خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب 3 چیزاں انشاءاللہ ذکر کراں گا. سب تو پہلے نمبر تے حضرت علی دی اللہ تے اللہ دے رسول نال محبت. اللہ تعالی حضرت علی نال کتنی محبت کر دے نے، رسول اللہ کتنی محبت کر دے. اور نمبر 2 خلیفہ اول خلیفہ ثانی حضرت علی نال کتنی محبت کر دے. اور نمبر 3 حضرت علی رضی اللہ تعالی عنہ دی بہادری دے چند ایک پہلو تواڈے سامنے ذکر کراں گا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے ادتے عمل کرم دی توفیق عطا فرمائے. میرے جور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازلون والا اللہ رب العزت دا قرآن بیان کر دے. اللہ فرماندے نے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا.
اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر اعلان کر کے کہہ دیو اللہ تعالیٰ نے انعام نازل فرمایا نہیں، اللہ تعالیٰ نے انہاں لوگاں تے آپ نے انعام نازل فرمائے نے کڑے لوگ فرمایا جڑے نبی نے نبیاں تے اللہ تعالیٰ دے انعامات ہوئے نے، صدیقاں تے اللہ تعالیٰ دے انعام ہوئے نے، شہیداں تے اللہ تعالیٰ دے انعام ہوئے نے، اور جناب اللہ تعالیٰ دی زمین تے رہن والے نیک لوگ جڑے نے انہاں تے اللہ تعالیٰ دے انعام ہوئے نے۔ حضرات محترم اسے واسطے تے اسی نماز دے اندر کھڑیاں کر کے دعا کرنے آؤ، ہاتھ بن لیندہ ہے بندہ تے کی کہندہ ہے اہدنا الصراط المستقیم، اللہ مینوں سدھا راہ وکھا دے، اللہ انہاں لوکاں دا راہ وکھا دے، صراط الذین انعمت علیہم، اللہ انہاں لوگاں دا راہ وکھا دے جنہ تے تیرا انعام ہویا ہے۔ انعام والے لوگ نبی لوگ نے، انعام والے صدیقین نے، انعام والے شہداء نے، انعام والے صالحین نے۔ حضرات محترم انعام والے لوگاں دی اندروں ایک شخصیت دا نام حضرت علی پاک نے۔ حضرات محترم کون علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے؟ حضرت علی پاک نے سب تو پہلا بچپن دے اندر، سب تو پہلا بچیاں دے اندروں حضرت علی پاک نے اسلام قبول کیتا ہے۔ میرے پیغمبر کو ہے صفات دی بلندی تے کھڑے نے، 8 سال حضرت علی پاک دی عمر ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جب میرے پیغمبر نے اعلان نبوت فرمایا، سارے کافر کھڑے نے، بڑے بڑے کھڑ پینچ تے جناب چفلٹ کھڑے نے، بڑے بڑے چودھری کھڑے نے۔ حضرت علی پاک کھڑے ہو کر کے کہندے نے محبوب جی میں تواڈی تربیت دے اندر زندگی گزاری ہے، بچپن تواڈے اندر گزاردا پیا واں، اج 8 سال دی عمر ہو گئی ہے محبوب جی میں تواڈے اوپر اسلام لے آندا، مینوں کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو نا۔ حضرات محترم اللہ رب العزت نے بڑی فہم و فراست دے نال نوازیا، بچپن دے اندر ہی اللہ تعالی نے بڑی بہادری دے نال نوازیا۔ حالانکہ بڑے بڑے سردار کھڑے نے، بڑے بڑے چودھری تے لین لاڑ تے جناب زمین جائیداداں والے کھڑے نے، حالانکہ چاہیے سی کوئی جوان کھڑا ہو کر کے اعلان کردا، حالانکہ چاہیے سی کوئی ایتھے جناب کو دوسرا چودھری اعلان کردا، لیکن حضرت علی پاک نے بچپن دے اندر ہی بہادری دا مظاہرہ کیتا، شجاعت دا مظاہرہ کیتا، سارے چودھریاں دے سامنے کھڑے ہو کر کے اعلان حق نو قبول کیتا۔ اللہ تعالی نے تائیں دی عظمتاں عطا فرمائیاں نے۔ حضرات محترم ایک وقت پھر وہ بھی آیا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے میرے صحابہ کل میں اس بندے نو جڑا دیواں گا جڑا بندہ رب نال محبت کردا ہے تے رب العالمین اس بندے نال محبت کردے نے۔ اگلا دن ہویا سارے لوگ جمع نے، سارے صحابہ کرام جمع ہو گئے نے، ہر صحابی دی خواہش ہے اج اللہ تعالی جھنڈا اللہ دے پیغمبر جھنڈا مینوں دین گے، ہر صحابی دی خواہش ہے اللہ دے پیغمبر جھنڈا مینوں دین گے۔ حضرات محترم عظمت دی شان دی گل ہے وے اللہ دے محبوب پیغمبر نے جو نظر دوڑائیے نبی پاک نے ویکھیا تے آپ فرماندے نے اینا علی، اللہ دے پیغمبر فرماندے نے میرا سونا علی کتے؟ حضرت علی پاک دے بارے دسن والیاں دسیا، فرمایا محبوب جی علی پاک دی اکھاں دی اندر درد ہوندا پیا ہے۔ نبی پاک فرماندے نے لے کے آؤ نا علی پاک نو۔ حضرت علی پاک نو لیاندا گیا، سامنے حضرت علی پاک آئے نے، آقا فرماندے نے علی سونیا کی گل ہوئی ہے؟ حضرت علی فرماندے نے محبوب جی اکھاں دے اندر بڑی درد ہے، اکھاں دے اندر بڑی تکلیف ہے، میرے نبی نے علی نو قریب کیتا، قریب کر کے نا اللہ دے پیغمبر نے اپنا لواب دہن نکالیا۔ حضرات لواب دہن او لواب جس لواب دے بارے اللہ نے قرآن پاک اندر فرمایا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، اس مبارک زبان تو لعاب نکلیا، اے او کی لواب جڑا مقدام دیاں اکھاں دے اندر لگ جائے اللہ اکھاں تو درد مکا دے، اللہ اکھ
دا ڈیلا جوڑ دے وے اے اوہی لعاب ہے جڑا لعاب ابو بکر دی ایڑی تے لگے سپ دے زہر مک جان اے اوہی لعاب ہے جڑا میرے پیغمبر دے صحابی دی لات دے اوپر لگ جان لات ٹوٹی جڑ جائے اج ایک ہی لعاب حضرت علی دیاں اکھاں دی اندر لگیا حضرت علی دیاں اکھاں دی اندر لایا حضرت علی فرماتے نے کائنات دے لوگو ادھر لعاب میرے پیغمبر دا اکھاں دی اندر لگن دی دیر اللہ نے دردہ مقاد چڑیاں نے اور حضرت علی کیا کر دے سن کہتے لوگوں منو اللہ دی قسم آخری عمر دی اندر بھی حضرت علی فرمایا کر دے سن او جناب خیبر دے موقع تے میرے پیغمبر نے لعاب لایا اللہ نے ایسی شفاعت کر دیتی ہے ساری زندگی بھی میری آنکھ دے اندر کدی دوبارہ درد نہیں ہویا ساری زندگی اللہ تعالی نے اس آنکھ دے اندر درد نو موقع جھڑیا اللہ اکبر اللہ پہ لگیا پیڑا مکیاں نے میرے پیغمبر دا لعاب اللہ نے برکت ہی ایسی رکھی ہے صحابی دی لات ٹوٹی ہے تے صحابی دی لات تے لگیا دو جناب جگہ تو لات ٹوٹی لات جڑ گئی اکھ دا ڈیلا بارے ڈیلے تے لگائیے ڈیلا جڑ گیا ابو بکر دی جناب ایڑی تے سپ نے زہر ماریا تے زہر دا جناب زہر سارا ختم ہو گیا حضرت علی دی آنکھاں دی اندروں درد ختم ہو گیا اتنی تاثیر رکھی اللہ تعالی نے اللہ اکبر اللہ درام تے محترم گھیڑا لابے لب لگیا پیڑا مکیاں نے لب لگیا پیڑا مکیاں نے جوڑ گئیاں گھڑیاں ٹوٹیاں نے پکا مکیاں نیل شکیر دیاں واشانہ بدر منیر واشانہ بدر منیر دیاں او دی جتی تو میں پگوارا بڑی محبت والا جملہ او دی جتی تو میں پگوارا میری محبت نے بھی پاک نال او دی جتی تو میں پگوارا او دی جتی تو میں پگوارا کلی پاگی نہیں سارا جگوارا او دی جتی تو میں پگوارا کلی پاگی نہیں سارا جگوارا نیوں ریسا شیمہ دے ویر دیاں واشانہ بدر منیر دیاں اللہ اکبر اللہ درامت محترم میرے محبوب پیغمبر نے اللہ دے پیغمبر نے جھنڈا حضرت علی نو دیتا اور نال فرمایا کائنات دے لوگوں علی او بندہ ہے جدنا رب بھی محبت کردہ ہے علی او بندہ ہے جدنا اللہ دا رسول بھی محبت کردہ ہے کلا رب بھی محبت نہیں کردہ کلا اللہ دا رسول ہی محبت نہیں کردہ بلکہ علی تیو علی یہ جڑا خود بھی کائنات دے رب نال محبت کردہ ہے جڑا خود بھی اللہ دے پیغمبر دے نال محبت کردہ ہے حضرات میزی وقار پتہ چلیا حضرت علی دی ذات و ذات ہے جدنا اللہ تعالی بھی محبت کر دینے جدنا میرے پیغمبر بھی محبت کر دینے تاہی تو میرے پیغمبر فرمایا کر دے سن کائنات دے لوگوں ان علی جنم ہنی وانا من ہو علی میرے وچوں میں علی وچوں اور دوسری جامع ترمذی دی روایت دی اندر یہ بھی جامع ترمذی دی روایت 3712 نمبر 3713 نمبر روایت دی اندر میرے نبی نے فرمایا حقا فرماندے نے من کنت مولا ہو فہذا علی مولا فرمایا جدا میں دوستا ہوں دا علی دوستے جڑا علی دا دوستے میں محمد دا دوستے جڑا علی نال محبت کردہ ہے او میرے نال محبت کردہ ہے جڑا علی نال محبت کردہ ہے کائنات دے رب نال محبت کردہ ہے جڑا بندہ علی نال محبت کردہ ہے او دی محبت میرے نال ہو گئی جڑا علی نال محبت کردہ ہے او دی محبت رب نال ہو گئی تے جس بندے دی محبت آمینہ دلال دے نال ہو جائے جس بندے دی محبت
کائنات دے رب دے نال ہو جائے نا اللہ دی قسم اس بندے نو انعام کی ملدا ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم فرمایا کائنات دے لوگو جڑا بندہ رب نال محبت کرنا چاہندا ہے آمین عبداللال دے نال محبت کر لوے تے جدو آمین عبداللال نال محبت ہو جائے گی رب نال محبت ہو جائے گی انعام کی ملے گا فرمایا یغفر لکم ذنوبکم ادھر تہاڈی محبت آمین عبداللال نال ہوئے گی ادھر تہاڈی محبت کائنات دے رب نال ہوئے گی ادھر آسمان تو آواز آئے گی او جا میرا بندہ میں تیری زندگی دے سارے گناہ معاف کر کے تینوں پاک کر دیتا ہے علی نال محبت کرنے والے بندے دے رب گناہ معاف کر چھڑ دے اللہ اکبر اللہ لادرام تے زیوکار اس واسطے محبت کریا کر علی پاک نال اللہ اکبر اللہ لادرام تے زیوکار دعائیں تو میرے نبی پاک علیہ السلام نا حضرت علی پاک نال بڑی محبت کر دینے ایک محبتی مثال بڑی پیاری ہے اللہ اکبر اللہ لادرام تے محترم نبی پاک دی محبت ہے حضرت علی رضی اللہ تعالیٰ نو دے نال اللہ دے پیغمبر کھانا کھان لگے نہیں تے نبی پاک علیہ السلام دے دل دی خواہش ہوئی ہے میں یار نال کسی نو بٹھا کے کھانا کھواواں اسی کی کرنے کھانا آ جائے نا لے کے کمرے وڑ جانے اسی کھانا آ جائے نا اسی جناب لک دے پھرنے یار کسی نو سلائی نہ مارنی پہ جائے حضرات محترم میرے پیغمبر دے جناب اندازے وے اللہ دے پیغمبر جدو کھانا کھان دے نا کاش دل دی اندر خواہش ہویا کر دی کاش کہ میرے نال کو بندہ مل کے بیٹھے دو بندے جدو بیٹھ کے کھانا کھان دے نے اللہ دیاں برکتاں بڑیاں ہویا کر دیاں نے کیونکہ اتفاق دی اندر برکت ہم دیئے محبت دی اندر اللہ تعالیٰ نے رحمتہ رکھیاں نے نبی پاک علیہ السلام دی سیرت تے عمل کریا کرو کھانا جناب کھان دے ہو نا اپنے یار تے سجن نو صلاح مار لیا کرو حضرات محترم ایک گل یاد آئیے بعض مفسرین نے لکھیا ہے حضرت ابراہیم پیغمبر دے نا گھر دے 4 دروازے سن 4 چفیرے نا دروازے لگ دے ایتروں دی کو بندہ گزر دا حضرت ابراہیم پیغمبر انہوں بلا کے اپنے نال کھانا کھلان دے اگر ایس بازار چو کو گزر دا ایتر لے دروازے چو سامنے نظر آن دا انہوں بلا کے اپنے نال کھانا کھلان دے اگر سامنے والے دروازے چو کو بندہ گزر دا ابراہیم پیغمبر نو قریب بلا کے کھانا کھلان دے اگر جناب دوسری جناب سیڈ تے کبھی سیڈ تو بندہ گزر جانا حضرت ابراہیم پیغمبر بلا کے آواز دے کے کھانا کھایا کر دے پتہ کی چلیا اگر کو بندہ راہ جاندیا مسافر بھی کھوے اپنا خوبے تاں بھی بیگانہ خوبے تاں بھی انہوں صلح مار لیا کرنا انہوں کھانے دی دعوت دیا کر یار کھانے نہ اللہ دی قسم کو بندہ وڈا نہیں ہو جاندہ بلکہ تیرے دل دی محبت اس بندے دے دل اندر چلی جاندی ہے اگر کسی نے تو پانی پلا دیں گا اللہ دی قسم لوگ تیرے پانی دے پکھے نہیں ہویا کر دے بلکہ لوگ تے تیری محبت دے پکھے نہیں تو محبت کریں گا آج تو انہوں ایک گھوٹ پانی پلائیں گا ساری زندگی جو بھی تیرے بازار دے اندر گزرے گا وہ دے دل دے اندر گل کھٹکے گی یا رہتے ہو بندے دا گارے جس بندے نے میں نو پانی پلایا یا رہتے ہو اس بندے دا گارے جن نے میں نو ایک دفعہ کھانا کھلایا لیارو بندہ ساری زندگی تیرے گیت گاندہ پھرے گا اس واسطے محبت کریا کر پیار کریا کر لوگ آن تیرے کل مہمان بن کر کے انہوں دونا بوتل پلا دیتی انہوں دودھ پلا دیتا چائے پلا دیتی کھانا کھلا دیتا اللہ اکبر اللہ تعالیٰ تیرے کھانے چ برکت بھی پانچ چڑھے گا اور تیرے جناب اس بندے دے دل اندر تیری محبت بھی پیدا ہو جائے گی انج میرے محبوب پیغمبر دعا کر دے پینے تے کی کہندے نے انج ہاتھ اٹھا لینے میرے محبوب پیغمبر نے تے دعا کر دینے اللہ جی میں کھانا کھان لگا ماں اللہ میرا دل کلیا نہیں لگدا اللہ انج کرنا کوئی انج دا بندہ بھیج دے جس بندے نال اللہ تو محبت کرنا ہے اللہ کوئی انج دا بندہ میں محمد دے کل بھیج چھڑنا جس بندے نال میں بھی محبت کرنا اللہ کوئی انج دا بندہ بھیج دے جڑا بندہ تیرے نال تے میرے نال محبت کر دے واہ میں قربان جاواں میرے پیغمبر دی دعا میں قربان جاواں
میرے پیغمبر دی دعا کیسی دعا مستجاب الدعوات میرے پیغمبر دعا کیتی ہے ادھر اسمان تے کنڈیاں کھڑک گئیاں نے اللہ دعا قبول ہوئیے ادھر حضرت علی پاک دے دل دے اندر گواز کھڑکیے اللہ دی طرف الہامی صورت دے نال حضرت علی پاک چل دیاں آمینہ دلال دے کول آ گئے میرے پیغمبر فرماندے نے علی جی اج میں دعا کر کے تینوں منگیا او یار میں قربان جاواں میرے پیغمبر دیاں دعاواں کیڑیاں دعاواں نے اللہ دے پیغمبر کدی امتیاں واسطے دعا کر دے نے اللہ دے پیغمبر کدی عمر واسطے دعا کر دے نے اللہ دے پیغمبر کدی علی واسطے دعا کر دے نے اللہ دے پیغمبر کدی سعد و سعید واسطے دعا کر دے نے کدی میرے پیغمبر بدری زیابہ واسطے دعا کر دے نے کدی میرے پیغمبر احد والیاں واسطے دعا کر دے نے آج میں جناب او منظر ویکھیا آج میرے پیغمبر دے کالی کملی والے پیغمبر دے نورانی خط بھی اٹھتے نے تی علی پاک دے واسطے دعا دے ہاتھ اٹھ گئے نے ادھر دعا دے خط اٹھ گئے نے ادھر مولا علی پاک میرے پیغمبر کو لا گئے نے پتہ چلیا علی او بندہ ہے جدن رب بھی محبت کر دے علی او بندہ ہے جدن میرے پیغمبر بھی محبت کر دے نے علی او مبارک بندہ ہے جڑا رب نال تے رب دے رسول دے نال محبت کر دے حضرات دی وقار ہے عظمت حضرت علی پاک دی اے شانی حضرت علی پاک دی دائیں تے اللہ تعالی نے قرآن پاک اندر اعلان فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا میں قربان جاواں حضرت علی تیری عظمت ہو اللہ اکبر تائیں تے میں گلائے عقیدے دیں جو پیش کریا کرنا اللہ اکبر اللہ علی سونے پہ کردہ نال فاتح خیبر دا علی سونے پہ کردہ نال فاتح خیبر دا جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردہ نوکر نہیں جے شاکے تو اڑی نوکری دے اندر جے نوکر جے ایک باری پھر آکھو سبحان اللہ اللہ دی قسم ہے یار حضرت علی تے او علی ہے جس دی عظمت دی اندر رب نے قرآن نازل کر دیتا جس دی عظمت دی اندر میرے پیغمبر دعاواں کر کر کے علی نو مانگ دینے جس علی دے بارے میرے پیغمبر کہم دینے ان علی منی وانا منو علی میرے وچوں میں علی وچوں آج مومن کھڑا ہو کر کے کوئی ایسے ظالم بدبخت بھی ہے نے جڑے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال دشمنی کر دے او تو بھی کچھ خارجیاں دشمنی کی تھی آج بھی کوئی ایسے دنیا دے اندر بدبخت موجود نے لعنتی قذاب تے دجال موجود نے جڑے حضرت علی نال دشمنی کر دے اللہ دی قسم ہے جڑا علی نال دشمنی کردا ہے کل بھی جہنم دا کتا سی اج بھی جہنم اندر جائے گا انشاءاللہ کل علی جنت اندر جائے گا علی دا دشمن کتا جہنم اندر جائے گا ساڈی تے محبت ہی حضرت علی نال ہے ساڈا تے پیار ہی علی پاک دے نال ہے اللہ اکبر اللہ لادرام تے محترم تائیں تے پھر میں محبت نہ لاگیا کرنا میں بھی محبت کرنی ہے تسی بھی محبت کرنی ذرا توجہ کرے آجے کون علی پاک نے علی سونے پہ کردہ نال فاتح خیبر دا علی سونے پہ کردہ نال فاتح خیبر دا جگ سارا جان دائے سنی نوکر ہے دردہ جگ سارا جان دائے سنی نوکر ہے دردہ کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہن آئے اس لئی چن مکھنا تو برا منو کہنا ہے آرولا مکا دیواں آرولا مکا دیواں نال ٹاکیاں جلا دیواں آرولا مکا دیواں
کوئی زبان چپ نہ رہے آرولا مکا دیواں نال ٹاکی اجلا دیواں جتی سونے حیدر دی اوے تاج میرے سر دا جتی سونے حیدر دی اوے تاج میرے سر دا اللہ دی قسم میں تے محبت کرنا میں تے پیار کرنا میں تے لوکاں نو انج بھی دعوت دینا نا اکثر طور تے میں کیا کرنا حضرات میں جناب قربان جاواں انہاں لوکاں دی عظمت تو جڑے لوگ حضرت علی دا نام بڑے مبارک انداز نال لیندے نے کئی لوگ شراب دا سوٹا لا کے کئی لوگ سگرٹ منہ دے اندر لے کے جناب نالے گندیاں ماواں بہناں دیاں گالاں کڈدے نے نالے علی علی کردے نے کئی جناب شراب پی کے حضرت علی دا نام لیندے نے او میں کہنا تینوں شراب مبارک ہوے تیری زبان چ علی دا نام نہیں سونا لگدا تینوں سگرٹ مبارک ہوے تیری زبان چ علی دا نام سونا نہیں لگدا تیری زبان تے جناب گندی گال ہوے نال تو علی دا نام لوے نام سونا نہیں لگدا تیری زبان تے جناب ماں دی گندی گال ہوے بہن دی گندی گال ہوے باپ دی گندی گال ہوے تیرے دل دے اندر بغض ہوے صحابہ دا اللہ دی قسم نام چنگا نہیں لگدا نام چنگا اس بندے دا لگدا ہے جدا دل بھی صاف ہے جدی زبان بھی صاف ہے جدا اٹھنا علی جیسا جدا بیٹھنا علی جیسا جدا چلنا علی جیسا جدا پھرنا علی جیسا جدا کھانا علی جیسا جدا پینا علی جیسا اللہ دی قسم میری محبت ہے وے میں شراب پی کے نام نہیں لیندا میں جناب سگرٹ دا سوٹا لا کے حضرت علی دا نام نہیں لیندا میں جناب گالیاں کڈ کے حضرت علی دا نام نہیں لیندا بلکہ میری محبت کی ہے میرا پیار کی ہے اللہ دی قسم ایک رکعت دے اندر میں حضرت علی دا نام لینا ایتھے کھڑا ہو کر کے ہاتھ بن کے میں کہنا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اللہ مینوں علی دا راہ دے دے میں تشہد بیٹھ کے اوتھے دعا کرنا التحیات للہ السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین موت حضرت علی دے اوپر رحمت دی دعا مانگنا میں جناب تشہد دے اوپر بیٹھ کے پھر دعا کرنا اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم بارک علی محمد وعلی آل محمد تو نام لوے بازاراں دے اندر تو نام لوے چرستیاں دے اندر تو نام لوے حضرت علی دا سگرٹ دا سوٹا لا کے تینوں مبارک ہوے اللہ دی قسم ہے اہل حدیث دا بچہ اہل سنت دا بچہ جدو حضرت علی دا نام بھی لیندا ہے مسجد وڑ کے لیندا ہے وضو کر کے لیندا ہے اللہ دی قسم میں میرے رسول تے چڑھ کے نام لیندا ہے ہے ہی نہیں شراباں پین والے او تانوں شراباں مبارک ہون سانو حضرت علی دا سونا نام مبارک ہوے اسی نام ہی لینے الحمدللہ وضو کر کے لینے مسجد تے وڑ کے لینے مصلی رسول تے چڑھ کے لینے اللہ اکبر لالا تائیں تے میں محبت نہ کیا کرنا میں دوبارہ جملے پڑھاں گا محبت دے اللہ اکبر لالا اس تو پہلے کہ جملہ تیری نظر دوبارہ کر دے وہاں جڑا میں شروع تمید اندر جناب ذکر کیتا اللہ اکبر لالا علی کا ذکر مقدر سنوار دیتا ہے علی کا ذکر مقدر سنوار دیتا ہے علی کا بغض چہرے بگاڑ دیتا ہے علی کا ذکر مقدر سنوار دیتا ہے علی کا بغض چہرے بگاڑ دیتا ہے تو ان کے ذکر کو ادنا نہ سمجھے منکر تو ان کے ذکر کو ادنا نہ سمجھے منکر علی وہ جو ایک بار سے مرحب کو گرا دیتا ہے اللہ اکبر لالا علی سونے پہ کردہ نال فاتح خیبر دا علی سونے پہ کردہ نال فاتح خیبر دا جگ سارا جان دائے سنی نوکر حیدر دا جگ سارا جان دائے سنی نوکر حیدر دا اللہ اکبر لالا حضرات محترم کون علی رضی اللہ تعالیٰ عنہ تے اللہ دے رسول دی محبت حضرت علی دے نال تے حضرت ابو بکر صدیق تے حضرت عمر دی محبت حضرت علی پاک نال کتنی محبت ہے حضرات
जी वकर हजरत अली हो वाहद शख्सियत ने जेड़े हजरत अबू बकर दी जिंदगी दी अंदर हजरत अबू बकर दा दौरा खिलाफत दी अंदर चीफ जस्टिस दी कुर्सी दे ऊपर बैठे ने। हजरत उमर दे दौर मुबारक अंदर हजरत अली वाहद बंदे ने जेड़े चीफ जस्टिस दी कुर्सी ते बैठे सन। हजरत अबू बकर दे दौर अंदर भी काजी दी कुर्सी हजरत अली दे कोल है और जनाब हजरत उमर दे दौर अंदर भी काजी दी कुर्सी हजरत जनाब अलीउल मुर्तजा दे कोले। फैसले अली कर देने हुक्म आ जाए अमीरुल मोमिनीन दा फैसला अली कर दे। हजरत अली जो फैसला कर देना अबू बकर तस्लीम कर दे। हजरत अली जो फैसला कर देन उमर वही तस्लीम कर दे। बल्कि अल्लाह दी कसम है ते तारीख दी किताब अंदर पढ़िया हजरत उमर रजी अल्लाह तआला नु फरमाया करदे सन लोगो अगर अली ना हुंदा मैं उमर हलाक हो जांदा। उमर अली पाक ने मैनू बड़े बड़े सोने सोने मशवरे दिते ने। हजरत उमर दे मशवरे नाल रब दा कुरान उतरदा है। अली मैं तेरी अजमत तो कुर्बान जावा तेरे मशवरे नाल उमर अपने सर नु झुका लेंदा है। कौन कहता है हमें तुम में जुदाई होगी ये हवाई किसी दुश्मन की उड़ाई होगी। यार होते मोहब्बत करने वाले यार होते प्यार करने वाले। अल्लाह को अकबर प्यार दी एक मिसाल तेनों देवा। हजरत अबू बकर सिद्दीक इस दुनिया तो चले गया। इन्हां दी बीवी अस्मा बिन्त उमैस रजी अल्लाह तआला ना बेवा हो गईयां ने। हजरत अली पाक ने हजरत अबू बकर दी बेवा बीवी नाल निकाह कर लिया। निकाह करके कयामत तक आने वाले लोगों को पैगाम दिता और लोगों साडे अंदर नफरत नहीं सी बल्कि असी तो रुखमाओ बैनहुम दी अमली तस्वीर बन के आया। अल्लाह ताला ने साडे दिल दे अंदर ते मुहब्बतां रखियां ने साडे दिल दे अंदर ते प्यार रखी है। हजरत जी वकर वो भी प्यार दा मंदिर याद आंदा है जदों हजरत अली पाक ना मदीना तो रसूल दे अंदर गए ने। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम भी उत्थे गए ने। इतनी मुहब्बत कर देनी आपस दे अंदर मेरे नबी ने लोगों को जनाब मुहब्बत दे अंदर आपस दे अंदर भाई भाई बनाया। हजरत अली कल्ले बैठ करके रोंदे पैने ते कहंदे ने अल्लाह दे पैगंबर जी सारे नु वीर वीर बना देता है सारे नु भाई भाई बना देता मैं किदा भाई बनागा। मेरे पैगंबर ने इंजा हाथ खोले ने मैं कुर्बान जावा। इंजा हाथ खोल करके मेरे नबी ने अली नु सीने लाया फरमाया अली तू मेरा वीर है मैं तेरा वीरा। हाय हाय मैं कुर्बान जावा। मुहब्बत ने अल्लाह दी कसम ए प्यार है मेरे पैगंबर दा ते हजरत सहाबा इकराम दा हजरत अली रजी अल्लाह तआला नु दे नाल अल्लाह को अकबर लाला। और प्यार दी गल जा तारीख दी किताब तारीख तबरी उठा के देखना इमाम इब्ने जरीर तबरी रहमहुल्लाह अपनी किताब दे अंदर नकल फरमांदे ने ऐ देखना मुहब्बत हजरत अली दी अबू बकर सिद्दीक दे नाल अबू बकर दी मुहब्बत हजरत अली दे नाल। बल्कि इस तो पहले सहीह बुखारी दा वाकया तेरे सामने जिक्र करा। हजरत अबू बकर सिद्दीक नाल बैत नु सामने खड़े करके कहंदे ने ओए अहले बैत दे लोगो मैनू अल्लाह दी कसम है मैं उन्नी मुहब्बत अपने अहले खाना नाल नहीं करदा जिन्नी मुहब्बत मैं अहले बैत दे नाल करना। हजरात मैं पूछना चाहना अहले बैत अंदर कौन लोग ने। तू कहना अहले बैत दे अंदर 5 तन पाक ने मैं मान लेना तेरी 5 तन्ना दी गल। हजरात फिर मेरी गल भी मानना तू 5 नु तन मानना है ना तू 5 नु पाक मानना है ना मैं सारे नु पाक मानना। ते नाल मैं तेनू एक पैगाम देना चाहना वीर जी तू जनाब जिथे हजरत अली पाक नाल मुहब्बत करना है उत्थे भी तेरी रिवायत पढ़िया करना। जिथे बुखारी शरीफ चो कीड़े कढ़ना है ना उत्थे बुखारी शरीफ दी भी रिवायत पढ़िया कर। हजरत अली पाक दे बारे हजरत अबू बकर फरमाते ने अहले बैत दे लोगो मैनू अल्लाह दी कसम तुहाडे नाल बड़ी मुहब्बत है अपने अहले खाना नाल इतनी मैं मुहब्बत नहीं करदा जिन्नी मैं मुहब्बत तुहाडे नाल करना वा। हजरात मुहब्बत है मेरे पैगंबर दे यार अली नाल कीती है ते अली पाक ने भी मुहब्बत दा हक अदा कर दिता है। इधर हजरत अबू बकर सिद्दीक ने ना ऐलान कर दिता लोगों मैं बैत लेंदा पिया वा। अल्लाह दी कसम मैं ते हदीस दी किताब अंदर पढ़िया हजरत इमाम इब्ने जरीर रहमहुल्लाह लिखदे ने फरमांदे ने हजरत अली पाक दे जनाब जिस्म ते अद्धा को लिबास पहनिया ते अद्धा नहीं पहनिया। हजरत अली पाक दे सर दे ऊपर कोई चीज नहीं इंज ओंजी हालत दे अंदर दौड़ पैने जा करके हजरत अबू बकर सिद्दीक ते हाथ ते हथ रख के बैत कर लईए। जदों बैत कीती ना फिर एक बंदे नु भेजा जा यार मेरा कुर्ता ते लेके आ जा मेरी पगड़ी ते लेके आ। यार मैं पूछना चाहना वा जड़ा अली अपने कपड़े छड़ के दौड़ करके हजरत अबू बकर दी बैत कर लवे तू ओनू अबू बकर दा दुश्मन साबित करना है। अल्लाह दी कसम कोई दुश्मनियां नहीं ए ते मुहब्बत ही मुहब्बत है। ताई ते अल्लाह ने कुरान पाक अंदर फरमाया, 'रुहमा', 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 'रुहमा',
بینہم آپس دے اندر محبت کرنے والے میرے نبی دے زیابا اللہ اکبر اللہ اللہ درام تے زیوکار یہ حضرت ابو بکر محبت کر دینے علی دنال حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو کتنی محبت کر دینے جا پڑھنا کنز العمال تفسیر ابن کثیر دی اندر حضرت امام ابن کثیر رحمہ اللہ فرمان دینے حضرت عمر جتوں بھی سفر کریا کر دے زندگی دی اندر 2 سفر انہاں نے شام دے علاقے دے کیتے حضرت امیر المومنین نو حضرت علی تے اتنا اعتماد اتنی محبت حضرت عمر فاروق نو حضرت علی پاک تے یار میں قربان جاواں حضرت عثمان بھی موجود نے اپنا پتر عبداللہ بھی موجود ہے اپنے انو ترجیح نہیں دیتی بلکہ علی دے نال اتنی محبت کر دینے 2 دفعہ زندگی دی اندر حضرت عمر نے سفر شام کیتا ہے تے اپنی قاضی دی کرسی تے اپنے جج والی کرسی تے اپنی حکومت والی کرسی تے اپنا نائب حضرت علی نو بنایا حضرت علی نو اپنا قائم مقام کھڑا کر کے چلے گیا نے یار انو کہندے نے محبتاں انو کہندے نے پیار اللہ اکبر اللہ تائیں تے کہلے دل تڑپیا تے کی کہندا شک نہ کر صحابہ تے حق 4 یار ہیں شک نہ کر صحابہ تے حق 4 یار ہیں سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں اللہ دی قسم اڈا وڈا جملہ جے میں قربان جاواں اوے میرے نبی دا ایک صحابی بھی نفرت والا نہیں ساری محبت والے اللہ اکبر اللہ اللہ بڑے پیارے جملے نے اللہ دی قسم تواڈے کولوں پیسے نہیں منگدا بلکہ نہ جملے دا حق سبحان اللہ کر کے کہہ کر کے ادا کر دیویں اللہ اکبر شک نہ کر صحابہ تے حق 4 یار ہیں شک نہ کر صحابہ تے حق 4 یار ہیں سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابہ تے حق 4 یار ہیں شک نہ کر صحابہ تے شک نہ اوے میں تینوں پیغام دینا محبت دا پیغام ہے اینو کہندے نے رحماء بینہم شک نہ کر صحابہ تے حق 4 یار ہیں سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں سونے کملی والے دے سونے رشتہ دار ہیں رحماء بینہم تو پڑھ لے قرآن وچ رحماء بینہم تو پڑھ ذرا قرآن وچ ایٹی شان نوالیاں دے شک نہ کر ایمان وچ ایٹی شان نوالیاں دے شک نہ کر ایمان تیرے وصال سائیں دے تیرے وصال سائیں دے تیرے وصال سائیں دے وقت گئے گزار ہیں تو شک نہ کر صحابہ تے حق 4 یار اللہ دی قسم میرے پیغمبر نے 23 سال ایسی محبت کی تھی کیا کمال ہے یار محبت انہاں دی محبت وے کہ رب نے میارے صحابہ ایمان بنا دیتا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ اے کائنات دے لوگو یاد رکھنا اس بندے دا ایمان قابل قبول نہیں ہو سکتا جس بندے دا ایمان ابو بکر جیسا ہوئے جس بندے دا ایمان عمر جیسا نہ ہویا میں قبول نہیں کرنا جدا ایمان عثمان جیسا نہ ہویا میں قبول نہیں کرنا ایمان اس بندے دا قبول ہوئے گا جدی عدالت ابو بکر جیسی ہوئے جدی صداقت ابو بکر جیسی ہوئے جدی عدالت عمر جیسی ہوئے جدی سخاوت عثمان جیسی ہوئے جدی عدالت جدی سخاوت جدی شجاعت علی جیسی ہوئے گی میں او دا ایمان قبول کرانگا باقی جو مرضی کر لے جتنے مرضی عمل کر لے اللہ دی قسم ہے میں رب کہنا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ میں قبول کرنا ہی کوئی نہیں تا قبول کرانگا ادھر ابو بکر جیسا ایمان ہوئے ادھر علی جیسا ایمان قبول ہی تا کرنا ہے رب نے پیغام دیتا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ اللہ اکبر اللہ اللہ حضرات تیزی وقار کون علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر اللہ صحابہ دی محبت ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال اور ایک تینوں میں نو پیغام ہے ایک گالے دے اندر میں اضافہ کرنا چاہنا حضرات تے محبت دیاں گلاں اے تے پیار دیاں گلاں نے حضرات تے وقار حضرت علی پاک کون نے جڑے علی پاک ادھر میرے پیغمبر دا فرمان آندا ہے ادھر عمل کر کے وکھاندے نے اے امتیا میں بھی نام لینا حضرت علی دا میں تو
تو بھی نام لینا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا آج ویکنا میں تے تو محبت کنی کرنے آ بیعت تے تو نبی پاک دی گل دے پر کتنا عمل کرنے آ حضرت علی پاک نے گل تے کتنا عمل کیتا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا اے میرے صحابہ روزہ خاک نامی جگہ تے ایک عورت جا رہی ہے ساڈا راز فاش ہوندا پی ہے اللہ اکبر اللہ تعالی نے وحی دے ذریعے میرے پیغمبر نو سبق دیتا میرے پیغمبر نے حضرت علی پاک نو بھیجیا حضرت علی تے جناب دو تین صحابہ نال گئے نے روزہ خاک نامی جگہ تے نا حضرت علی رضی اللہ تعالیٰ نے اس عورت نو پکڑ لیا پکڑ کر کے نہ عورت نو کہنے لگیا بی بی رکا دے نا او رکا جڑا تو رکا لے کے جاندی پئی ہے دے کٹ نہ رکا کتھے وے عورت نہ پیراں تے پانی نہیں پین دیندی ذرا توجہ کریا جے حضرات ذرا معیار صحابہ چیک کریا جے ایمان صحابہ چیک کریا جے اللہ اکبر اللہ اللہ میرے پیغمبر نے یار ادھر میرے ال توجہ کرو کی کر دے پے ہو اللہ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ روزہ خاک نامی جگہ تے جا کر کے عورت نو پکڑ لیا آپ فرماندے نے بی بی اور رکا کڈنا جڑا رکا تو لے کے جاندی پئی ہے ان پیراں تے پانی نہیں پیندا میرے کو کتے دعائی خدا دی میرے کو کتھوں آیا میں تے جناب کلی تن تنا جا رہی ہوں اگر میں رکے لے کے جانے ہوندے تے میں کو دو چار سکوٹی گاڑ لے کے جاندی اللہ اللہ میں قربان جاواں علی تیری محبت تو میں قربان جاواں تیرے پیار تو حضرت علی رضی اللہ تعالیٰ نو اصرار کر دینے اے بار بار انکار کر دیے حضرت علی فرماندے نے بی بی رکا دے دے میں تیری تلاشی لانگا اے بی بی کہنے لگی میرے کو رکا کوئی نہیں نال دے یار کہنے لگی علی جی بس کرو نا اتنا جناب مجبور بھی بندے نو نہیں کریدا اے بی بی جو کئی جاندی ہے چھڑ دیو نا میں قربان جاواں علی تیری محبت تو میں قربان جاواں علی تیرے پیار تو اے مسلمانوں ذرا توجہ کریا جے اے جملے جے سمجھن والے حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نال دے کہندے نے علی جی چھڑ دیو بس کرو نا بی بی جو قسمہ چک دی پئی ہے بی بی جو بار بار کہندی پئی میرے کو رکا نہیں چھڑ دیو بی بی نو جناب جان دیو نا میں قربان جاواں علی تیری محبت تو حضرت علی فرماندے نے او میرے ساتھیو گل سنو نا مینوں اللہ دی قسم ہے بی بی جھوٹ بول دیے میرا نبی جھوٹ نہیں بولدا کیونکہ میرا نبی اتنی دیر تک بولدا نہیں جب تک آسمان تو وحی نہ آ جائے آج جس زبان دے اندروں گل نکلی ہے جس زبان تے باری اللہ تعالی نے قرآن پاک اندر فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى حضرت علی فرماندے نے او میرے ساتھی ہو میرے پیغمبر دی زبان چ نکلی ہے بی بی آسمان بھی زمین تے گر جائے بی بی قسمہ 100 بھی کہا جان میں بی بی دی گل تے یقین نہیں کراں گا کیونکہ آمینہ دلال نے گل کہہ دیتی ہے مینوں اللہ تے پیغمبر دی زبان تے اتنا یقین ہے پھر بی بی نے مینڈیاں اپنے بالاں دیاں کھولیاں تے رکا دے دیتا حضرت علی نے پیغام دیتا لوگو ادھر ساری کائنات بھی ایک جملہ کہندی ہوئے ادھر میرے پیغمبر دا جملہ تواڈے سامنے آ جائے ساری دنیا چھڑ دیو نہیں چھڑو تے آمینہ دلال دا دامن نہ چھڑیا کرو اللہ اکبر حضرات جی وقار ایتھے میں پیغام دینا چاہنا وا اے محبت حضرت علی پاک دی میرے نبی دے نال اج اسی کی کرنے آ نبی پاک دے کتنے فرمان ایک دن دے اندر اسی انکار کر دینے آ کنے فرمان اللہ دے پیغمبر دے جنہ دا سی روزانہ بنیاد تے قتل کرنے آ دو تین مثالاں دے مانا اللہ اکبر اللہ ایک جرا بندے دے 24 گھنٹے نال ہوندا ہے داڑھی والا عمل ہر بندہ قتل کردا پیا ہے نماز والا عمل کیڑا بندہ مندا ہے نماز کوئی نہیں پڑھدا نام علی دی محبت دا لیندے نے داڑھی حضرت علی جیسی کوئی نہیں رکھدا نام حضرت علی دا لیندے نے یار حضرت علی نے تے محبت کر کے وکھائیے تو نام لینا حضرت علی دا تے کتھے تیرے چہرے تے داڑھی کتھے تیرا لباس علی جیسا کتھے تیرا چلنا علی جیسا کتھے تیرا پھرنا علی جیسا کتھے تیرا کھانا علی جیسا
کھانا تے بڑا عجیب انداز نال کھانا، نہ شروع تے بسم اللہ پڑھنا نہ آخر تے دعا پڑھنا، تیرا سواری تے سوار ہونا بھی عجیب و غریب انداز ہے۔ اللہ دی قسم ایک دن میں حضرت علی پاک دے بارے روایت دے اندر پڑھیا، حضرت علی پاک نا اللہ اکبر گل دور نکل دی پئی اشارہ کرنا جانا، حضرت علی پاک سواری تے سوار ہوئے تے مسکرا پینے تے نال زبان جو کہندے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر میں قربان جاواں، حضرت علی نال مسکرا پینے تے نال دعا پڑھ دے سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین، اے دعا پڑھیے تے نال مسکرا پینے تے نال دے یار تے سجن پوچھ دے اے امیر المومنین علی پاک جی دعا پڑھیے تے سمجھ دی اندر آئیے کہ اللہ دے پیغمبر نے پڑھی ہوئے گی، لیکن میں نے تے دسو نا مسکرائے کیوں جے؟ دعا دی اندر تے سمجھ آ گئی ہے کہ آمینہ دلال نے دعا پڑھی ہوئے گی تے تسی دعا پڑھ لئیے، مسکرائے کیوں جے؟ توڑا حسم دا مقصد کیے، توڑا تبسم کرم دا مقصد کیے۔ حضرت علی فرماتے ہیں میرے ساتھیو جتے میں دعا پیغمبر دی سنت سمجھ کے پڑھیے ہوتی اللہ دے پیغمبر سواری تے سوارون لگے مسکرائے سن، میں بھی مسکرا کے قیامت تک آن والے لوگوں نے پیغام دیتا لوگو جدو سواری تے سوار ہو وہ سنت مصطفیٰ سمجھ کے مسکرا دیا کرو، اللہ تو انہوں نیکی دے چھڑے گا۔ عمل کیتا جے پتہ ہی نہیں میرا خیال شاید کہ تہاڈی پوری مجلس اندر ایک ادھے بندے نو پتہ ہوئے شاید حضرات کی ہے اسی پیار کرنے حضرت علی نال، اے اللہ دی قسم حضرت علی نال تے پیار وہ بندہ کردا ہے جڑا حضرت علی دے طریقے تے چلدا ہے، جڑا حضرت علی دے پیغمبر دے بتائے ہوئے طریقے تے چلدا ہے او محبت کردا ہے، تے جدا چلنا پھرنا علی دے مطابق ہے ہی نہیں وہ کدی محبت کردا ہے۔ اللہ اکبر اللہ اللہ حضرات تے زیوکار اللہ کون علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر اللہ انہاں دی بہادری دے دو تین کسے سناواں بات مقاماں کون علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ میدان بدر ہو گئی ہے، حضرات بہادر علی پاک نے شیر خدا علی پاک نے حیدر کرار علی پاک نے اللہ تعالیٰ نے پیغمبر علیہ السلام دی زبان دے اندروں حیدر کرار دا لقب عطا فرمایا حضرت علی پاک نو۔ حضرات لقب کدو ملیا؟ پہلی جنگ بدر ہوئی، جنگ بدر دے اندر حضرت علی پاک دے سامنے نا ہنج کافر سامنے کھڑے نے، ادھر 313 نے ادھر جناب قدار دا لشکر ہے، ادھر کافر نے آواز دیتی اے محمد ہے کوئی تواڈے اندروں مقابلہ کرنے والا، ہے کوئی تواڈے اندروں جنگ جو آئے نا آ کر کے مقابلہ کرے۔ میرے نبی نے 3 انصاری صحابہ نو بھیجیا، اے کہنے لگے ساڈے مقابلے تے نہیں اے ماڑے جے ساڈے کول تے ایک جناب تلوار ہے ایک کو وار دے نال اسی ختم کر دیں گے، اے محمد کوئی اور بندہ بھیج ساڈے مقابلے دا پیج مزہ آئے مقابلہ کرندہ۔ آئے میں قربان جاواں میرے پیغمبر دی محبت ہو، حضرت آقا پیغمبر نے حضرت علی نو کھڑا کیتا، حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ نو کھڑا کیتا، اپنے چچا حمزہ رضی اللہ تعالیٰ نو کھڑا کر دیتا، انجے سامنے چلے گئے کافرہ دے مقابلے اندر، ادھر بھی 3 کافر آئے، ادھر بھی 3 مجاہد گئے، ادھر بھی 3 کافر آئے، ادھر بھی 3 جنتی شہزادے گئے نے، حضرت عبیدہ بھی جنتی شہزادہ، حضرت علی بھی جنتی شہزادہ، حضرت حمزہ بھی جنتی شہزادہ، سید الشہداء حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ادھر حضرت علی پاک دا مقابلہ عتبہ بن ولید دے نال ہویا۔ حضرت علی پاک دا اسلوب سی ہمیشہ زندگی دا اصول رہا ہے، پہلے حضرت علی پاک دعوت اسلام دیا کر دے، جے اگر دعوت نہ ماندا حضرت علی فرمایا کر دے پھر انج کرنا پہلے وار تو کرنا، اللہ تیسری گل ہے میں بعد اندر وار کراں گا، کیونکہ اگر میں پہلے وار کیتا بعد اندر کوئی یہ نہ کبھی سانو موقع ہی نہیں جے دیتا۔ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ نے دعوت اسلام دیتا، انہیں قبول نہ کیتا، فرمایا انج کرنا وار تو کر لے بات اندر نہ کمی کی، علی نے موقع ہی نہیں دیتا۔ اللہ اکبر عتبہ نے وار کیتا، ادھر وار حضرت علی نے اپنی تلوار دینا روکیا، ادھر میرے پیغمبر دے شہزادے علی پاک نے حیدر کرار نے تلوار اٹھائیے، شیر خدا نے تلوار اٹھائیے، ایک کوئی وار کر کے عتبہ دی گردن تم تو جدا کر دیتا، اور میں تے اللہ
اللہ دی قسم آج ہی کتاب اندر پڑھی ہے 2-3 دن تو بار بار روایت پڑھتی کھویا اتنا خوش ہوندا سا والی تیری جرت کتنی زیادہ ہے کتنی بہادری ہے تیری اللہ دی قسم جا اٹھا سیرت دیاں کتاباں جگ کے بدر دی اندر 1 نہیں 2 نہیں 10 نہیں 15 نہیں 19 کافر حضرت علی نے جہنم واصل کر کے اپنی بہادری دا تمغہ لے آئے حضرت علی نے 1 نہیں 2 نہیں 19 کافر مار کے حضرت علی نے بہادری دا تمغہ لے آئے اینو کہندے نے شیر خدا اس تو بھی اگلی بات تے غور کرنا اللہ اکبر اللہ درام تے محترم میرے پیغمبر علیہ السلام نا جنگ خندق دے موقع تے گیا نے میں تھوڑا جا اشارہ تن گل کراں چاہنا اللہ جنگ خندق دے موقع تے نا اللہ اکبر عمر بن عبد واد نا بڑا بہادر تے جنگ جو بندہ ان اعلان کیتا ہے محمد ہے کوئی تواڈے چ مقابلہ کرن والا حضرت علی پاک کھڑے ہو گیا نے فرمایا سونیا اجازت دیو نا میں سے کافر دا کلا کما کر گیا وا میرے نبی فرماندے نے علی ذرا سنبھل کے جائی نا کافر بڑا بہادر جے کافر بڑا جرت ماندے کافر بڑا جنگ جوئے میں قربان جاواں علی دی محبت تو میں قربان جاواں علی دے پیار تو کہندے نے سونیا دعا تسی کر چھڈو رحمت اللہ کر چھڈے گا ادھر گئے نے عمر بن عبد واد دے کولنا تے جا کر کے حضرت علی پاک نے دعوت اسلام دیتا نہیں قبول کیتا آکھیا وار کر لے وار کیتا بچ کے حضرت علی پاک نا ادھر حضرت علی نے کوئی وار کر کے عمر بن عبد واد نو زمین تے گرایا ادھر میرے پیغمبر نے نعرہ تکبیر بلند کر کے آکھیا اوے علی پاک جی اللہ دے حکم دے نال کل تے کلا ہی علی سی اج حیدر کرار بن گیا ہے کل کلا علی سی اج علی تیری بہادری اللہ نے ویکھ کے تینو حیدر کرار عطا کر دیتا ہے اللہ اکبر اللہ درام تے زیواکار آخری گل کراں تے گل بڑی محبت والی ہے اس گل نو ضائع نہ کر دے میں اللہ دی قسم اس گل نو ہمیشہ اپنے دل دے اندر لے کے جاویں محبت علی ہے پیار علی ہے حضرت علی پاک دی بہادری تے جرت دی گل ہے اللہ اکبر اللہ کون علی پاک نے انج جناب خیبر دے موقع تے نے بڑی واری حدیث سنی ہے ایمان تازہ ہو جاندا اللہ دی قسم ہے حضرت علی دی بہادری ویکھ کر کے جرت تے غیرت ویکھ کر کے نا اللہ دی قسم ایمان خون کھولدا ہے کاش کہ سانو بھی اللہ موقع وکھاندا علی پاک دے سامنے کھڑے ہو کر کے موقع ویکھ دے تے کڈا سونا منظر ہوندا اللہ اکبر اللہ حضرت علی پاک نا خیبر دے موقع دے اندر میرے پیغمبر علیہ السلام دے نال کھڑے نے ادھر مرب نے اعلان کیتا ہے محمد ہے کوئی مقابلہ کرنے والا ہے محمد کوئی انج دا بندہ بھیجنا جڑا میرا مقابلہ کر لوے حضرت علی کھڑے ہوئے نے فرمایا محبوب جی مینوں اجازت دیو نا آقا فرماندے نے علی جی سونیا بیٹھ جاؤ دوبارہ انہیں اعلان کیتا حضرت علی پھر کھڑے ہو گیا میرے نبی نے جناب بیٹھا دیتا پھر انہیں اعلان کیتا میرے نبی دا صحابی علی پھر کھڑایا میرے نبی فرماندے نے جا علی جا چلا جیسے کافر دا مقابلہ کرنا دعا میں کرنا مقابلہ تو کرنا رحمت اللہ کر چھڑے گا حضرات دیوا کر پھر وہ بھی مندر آیا سامنے حضرت علی پاک چلے گیا نے مرب دے سامنے کھڑے نے تے کہندے نے عمر با گل سننا پہلی گل ہے کہ اسلام قبول کر لیا کہنے لگا میں اسلام نہیں قبول کرنا فرمایا انج کرنا واپس چلا جا کیونکہ اگر تو میرے کول ماریا گیا تے لوگ تینوں کی کہن گے ایک کہندا ہوئے علی گل سننا اگر میں جناب واپس چلا گیا مینوں خیبر دیاں عورتاں تانا دین گیاں اوے چھوٹے جے بچے دے کولوں ڈر کے واپس آ گیا علی دے کولوں ڈر کے واپس آ گیا وہ اتنا بڑا جنگ جو تے بہادر بندہ مینوں خیبر دیاں عورتاں تانا دین گیاں مینوں خیبر دے بندے تانے دین گے مینوں خیبر دے چھوٹے چھوٹے معصوم بچے تانا دین گے اوے علی انج کرنا تو واپس چلا جا میں قربان جمالی تیری محبت تو میں قربان جمالی تیری بہادری تو میں قربان جمالی تیرے پیار تو حضرت علی فرماندے نے مربا تینوں ڈر خیبر دیاں عورتاں دا تینوں ڈر خیبر دے بندیاں دا تینوں ڈر خیبر دے بچیاں دا لو بچے تینوں تانا دین گے تینوں ڈر خیبر دیاں عورتاں دا عورتاں تینوں تانا دین گیاں میں اگر واپس چلا گیا کل قیامت نو میں اپنے رب نو کی منہ وکھاواں گا میں اگر واپس چلا گیا تے آمین عبداللال نو کی منہ وکھاواں گا تے جناب انج کرنا اے مرب اگر تو جا واپس نہیں جاندا پہلا وار تو کرنا اللہ اکبر اللہ انہیں مرب نے وار کیتا حضرت علی دی پیشانی تے وار لگے تے خون دی تتیری نکل گئی ہے ادھر آمین عبداللال سجدے چ ڈگ پے نے واہ میں قربان جمالی تیری محبت ہو یار جڑا تیری وجہ تو آمین عبداللال
سجدے دے اندر پہ گیا نے اللہ دے پیغمبر سجدے پہ کے دعا کر دینی اللہ میرے علی دی خیر ہوئے اللہ میرے علی نو جناب عزت عطا فرما اللہ عزت تیرے ختم در مالکہ میرے علی نو عزت عطا فرما انہیں توار کیتا میرے پیغمبر سجدے اندر گر گئے حضرت علی دی پیشانی تو خون نکل آیا ادھر حضرت علی نے ایک وار کر کے مرب نو نیچے گرایا صحابہ نے نعرہ تکبیر بلند کیتا میرے نبی نے دوڑ کے حضرت علی نو سینے لایا اللہ دے پیغمبر نے آپ خود نعرہ تکبیر بلند کر کیا کیا اور لوگوں مرکب مر گیا میرا سونا علی جت گیا ہے اللہ اکبر لالا کون علی پاک نے اللہ اکبر اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے یہ میرا علی میرا علی میرا علی ہے ایک باری پھر بولو او یار جس علی دی وجہ تو نبی سجدے پہ کے اٹھ کے نعرہ تکبیر بلند کرن تو اس علی واسطے کو سبحان اللہ نہیں کہہ سکتے اللہ دی قسم اتنا پیارا علی ہے اللہ اکبر اللہ کون علی پاک نے اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے یہ میرا علی تیرا علی ہے میرا علی میرا علی میرا علی ہے یہ میرا علی میرا علی میرا علی ہے خیبر اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے یہ میرا علی میرا علی میرا علی ہے دلہن بنی ہے فاطمہ دولہا ہے مرتضیٰ دلہن بنی ہے فاطمہ دولہا ہے مرتضیٰ بن ٹھن کہ یہ بارات مدینے سے چلی ہے یہ میرا علی میرا علی میرا علی ہے